ام الفضل جو رشتے دے اندر نبی پاک علیہ السلام دی چاچی لگ دی اور حضرت عباس رضی اللہ تعالی عنہ جو نبی پاک دے چاچا محترم نے انہاں دی زوجہ محترمہ لگ دی۔ انہاں خواب دیکھا ہے اور خواب یہ دیکھا ہے کہ ام الفضل کہندیاں نے کہ نبی پاک علیہ السلام دے جسم دا ایک ٹکڑا آپ دے جسم تو الگ ہو گئے تو میری گود وچ آئے۔ فرماندیاں نے میں بڑی پریشان ہو گئی اور اس پریشانی دے عالم دے اندر میں نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئی۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، میں بڑا عجیب خواب دیکھا ہے کہ خواب تو بعد بڑی ایکسائٹڈ ہوں کہ تہاڈے بدن پاک دا کوئی ایک ٹکڑا تہاڈے جسم تو الگ ہو کہ میری گود اندر آیا۔ میں بڑی پریشان ہاں کہ اس خواب دی تعبیر کیا ہے۔ آپ نے فرمایا ام الفضل اے کوئی پریشان کن خواب نہیں بلکہ اے بڑا خوش عین اور بڑا اچھا خواب ہے، اور اس خواب دی تعبیر ہے کہ اللہ پاک میری بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نوں بیٹا عطا کرے گا اور تو اس بیٹے نوں اپنی گود اندر اٹھائیں گے۔ اس خواب دی تعبیر ہوئی جا کے 4 ہجری دے اندر ماہ شعبان اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ عرض کرتے نے اللہ دے محبوب پیغمبر اللہ پاک نے مینوں بیٹا عطا کیتا ہے۔ نبی پاک بڑے خوش ہوئے اور فرمایا چلو علی پھر تواڈے گھر چلنے۔ نبی علیہ السلام چل پے، حضرت علی المرتضیٰ پیچھے پیچھے چل پے۔ گھر پہنچے، آپ نے اس بچے نو چکیا ہے اور اس بچے نو چک کے نبی پاک نے پیار فرمایا ہے، بوسہ دیتا ہے۔ تے نال ہی نبی پاک علیہ السلام فرماندے نے علی اس بچے دا کوئی نام بھی رکھیا کہ نہیں رکھیا؟ تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عرض کردے نے جی محبوب بالکل اس بچے دا نام میں رکھیا ہے۔ فرمایا کی نام رکھیا ہے؟ تے حضرت علی کہنے لگے محبوب میں ادا نام رکھیا ہے سمیتہ حربا، میں نے اس بچے کا نام حرب رکھا ہے، حرب۔ نبی پاک نے فرمایا علی اس بچے دا نام حرب بھی نہیں رکھنا اور اس بچے دا نام تو بھی نہیں رکھنا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ حرب بھی نہیں رکھنا، نہ میں بھی نہیں رکھنا، نہ رکھنا کیے تے نہ رکھنا کنے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے علی اس بچے دا نام میں رکھنا ہے۔ سات بسم اللہ جی، یہ تو ود کے ہور خوشی والی کیڑی گل ہے؟
کہ میرے بچے دا نام آمینہ دے در یتیم رکھن ہو مینوں کی چاہیے ہن نبی پاک علیہ الصلاۃ والسلام اس بچے دا نام رکھن لگے نے ذرا محبت نال پیار نال سننا ہے کہ نبی پاک دا بچے دا نام کی رکھ دے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں پہلے تے اللہ پاک شرح صدر فرما دے اور بیان دی توفیق عطا فرما دے اور پھر میں جو کچھ بیان کراں اللہ پاک مینوں تے تانوں ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلاۃ والسلام نے فرمایا آقا فرماتے نے علی اس بچے دا نام میں رکھنا ہے محبوب ارشاد ہوئے کی نام رکھنا ہے نبی پاک نے فرمایا سمیتہ حسینا جڑا جڑا حسینی بیٹھا ہو بولے باقی کوئی نہ بولے سمیتہ حسینا اب بولیا کرو تسی بول دے نہیں تائیں تے ہور مل مار لیں دے آپ دیاں ہستیاں دے نام تے تسی بولنا چھڑ دیتا ہے سائیاں مل مار لئیے ہر مہینے موج پہ کر دے تے اپنیاں ہستیاں دے نام تے بولیا کرو اللہ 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 نبی پاک فرماتے نے سمیتہ حسینا یہ بھی نہیں سارے بولے میں بیمار بندہ یار بیمار بندہ میں بول رہے ہیں تسی کیوں نہیں بول رہے اللہ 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 سمیتہ حسینا ہاں اللہ اللہ میں اس بچے دا نام حسین رکھیا حسین حضرات دی وقار میں قرآن پاک دا مطالعہ کر رہا سا میرے سامنے قرآن پاک اندر ایک بچہ آیا جس بچے دا نام اللہ پاک نے رکھے ہے کھولیے قرآن پاک سورہ مریم فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ ندان خجو کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت زکریہ علیہ السلام اللہ پاک دی بارگاہ اندر دعا کر دینے اللہ مینوں بیٹا عطا کر دے اللہ پاک نے اپنے نبی دی دعاؤں قبول فرمایا فرمایا زکریہ میں تینوں بیٹا دے دیتا ہے بیٹے دا نام میں رب نے آپ رکھے ہے اللہ میرے بیٹے دا نام تساں کی رکھے ہے حضرت زکریہ نو اللہ پاک نے فرمایا میں تیرے بیٹے دا نام یحییٰ رکھے ہے فاروق آبادیہ ہن 2 بچے ہو گئے ایک بچے دا نام اللہ نے رکھیا ایک بچے دا نام رسول اللہ نے رکھیا ہے اللہ پاک نے اس بچے دا نام یحییٰ رکھیا ہے اور رسول اللہ نے اس بچے دا نام حسین رکھیا ہے جس بچے دا نام اللہ پاک نے یحییٰ رکھے ہیں او بچہ بڑا ہو کے نبی بنے ہیں تے جس بچے دا نام رسول اللہ نے حسین رکھیا ہے او بچہ بڑا ہو کے جنتی جوانہ دا سردار بنے آئے
حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما مدینے دے بازار وچ دوڑے جا رہے نے، میرے پیغمبر مگر دوڑ پے تے میرے نبی نے جناب حسین نو پکڑ لیا، پکڑ کے نبی پاک نے سینے نہ لایا تے سینے نہ لا کے میرے پیغمبر نے کی فرمایا، آقا فرماتے نے حسین منی وانا من حسین، حسین منی وانا من حسین، کی مانا حسین منی، حسین میرا ہے، بولو حسین، سارے بولو حسین، جو حسین والا ہے وہ بولے ہاتھ اٹھا کے حسین میرا ہے، حسین میرا ہے، حسین میرا ہے۔ اللہ میں تے شروع اندر آکھے ہے اپنیاں ہستیاں دینا تے بولیا کر تاکہ کوئی ہور نہ مال مار کے لے جائے۔ حسین منی، حسین میرا ہے، بولو حسین، حسین میرا ہے، وانا من حسین، حسین میرے وچوں، میں حسین وچوں، حسین میرے جگر دا ٹکڑا، حسین میرے دل دا ٹکڑا، حسین میرے دل دی دڑکنے، ساڈی راوی دی بولی وچ حسین میرے دل دی کرمبڑے، حسین میرے دل دا چائے، حسین میرے دل دا قرارے، حسین میرے دل دی محبت، حسین منی وانا من حسین۔ سادہ جا ترجمہ جی کر لو، حسین نو میرے تو کوئی جدا نہیں کر سکدا تے مینوں حسین تو کوئی جدا نہیں کر سکدا۔ اللہ میں قربان جاواں، حسین منی وانا من حسین۔ ایک اور میرے پیغمبر نے جملہ بولیا، آقا فرماتے نے احب اللہ، احب اللہ، دعا دعا دعا، احب اللہ من احب حسین، احب اللہ من احب حسین۔ اللہ سنیا میں تیرا نبی دعا کرنا جڑا حسین نال محبت کرے اللہ تو نال محبت فرما۔ ایتھے رک کیوں میں ایک گل کرنا چاہنا، حدیث پاک اندر آندا ہے جدوں اللہ پاک کسے بندے نال پیار کر دینے، محبت کر دینے، اللہ پاک جبریل نو بلاندے نے تے جبریل نو فرماندے نے جبریل فلاں بندے نال میں محبت کرنا وا، لہذا تم بھی اس بندے نال محبت کر۔ جبریل بھی اس بندے نال پیار کرن لگ جاندا ہے۔ جبریل پھر اہل آسمان اندر اعلان کردا ہے، او ستاں آسماناں دے نوریوں گل سنو، اللہ پاک فلاں بندے نال پیار کر دینے، لہذا میں بھی اس بندے نال پیار کرنا وا۔ اللہ نے مینوں بلا کے حکم دیتا ہے فلاں بندے نال پیار کرنا، تے میں اعلان پیا کرنا تواڈے اندر تسی بھی اس بندے نال پیار کرو۔ ستیں آسماناں دے نوری بھی اس بندے نال پیار کر لگ جاندے نے، پھر اس بندے دی محبت دا اتار مومناں دے دل تے اتاریا جاندا ہے، پھر ہر مومن بندہ بھی اس نال پیار کر لگ جاندا ہے۔ لہذا مینوں کہنا پے گا حسین نال پیار کرنا ہر مومن دی سنت، حسین نال پیار کرنا جبریل امین دی سنت، حسین نال پیار کرنا میکائیل دی سنت، حسین نال پیار کرنا اسرافیل دی سنت، حسین نال پیار کرنا سارے نوریاں دی سنت، حسین نال پیار کرنا صحابیاں دی سنت، حسین نال پیار کرنا آمینہ دے در یتیم دی سنت، حسین نال پیار کرنا عرش والے رب دی سنت۔ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درات۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ السلام فرما دینے، من سرہو ان ینظر الی رجل من اہل الجنت فلینظر الی الحسین، من سرہو ان ینظر الی رجل من اہل الجنت فلینظر الی الحسین۔ فرمایا کائنات دے لوگو جڑا بندہ چاہندا اے جنتی نوجوان ویکھنا، اس بندے نو چاہیدا ہے میرے حسین نو ویکھ لے، میرا حسین جنتی جوان ہے۔ حضرات دی وقار میں کا کرنا، ہر صحابی دا اپنا اپنا رتبہ تے
مقام تے سٹیٹس ہے، ہر صحابی نبی جنتی جنتی، رتبے اپنے اپنے. ادھر دیکھو، صدیق صداقت والا، فاروق عدالت والا، عثمان سخاوت والا، علی المرتضی شجاعت والا، ابو ہریرہ فقاہت والا، امیر معاویہ سیاست والا، میرا حسین جنت والا، میرا حسین جنت والا، میرا حسین شہادت والا، میرا حسین شہادت والا. اللہ اللہ میں قربہ سٹیٹس نے نا وکھرے وکھرے سٹیٹس اللہ پاک نے دیتے نے. اللہ اللہ ہو توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا جان دیو نا جد نال بندے نو پیار بڑا زیادہ ہوندا ہے، جد نال محبت بہت ہی ہوندی ہے، او دا دکھ بھی بندے نو بڑا دکھ لگدا ہے، او دا غم بھی بندے نو بڑا غم لگدا ہے. حضرات دی وقار نبی پاک علیہ السلام بھی پیار کریا کر دے، اگو میرے نبی دے صحابہ بھی پیار کریا کر دے حسین نال. اگو صحابہ حضرت ابوبکر صدیق دی گل یاد آئی، سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ مسجد نبی وچ نماز پڑھ کے کٹھے نکلے تے سامنے سیدنا حضرت حسن نظر آ گئے تے حضرت ابوبکر صدیق نے جی کر کے جناب حسن نو چکیا تے چک کے زبان تو فرمان دینے بھی ابھی حسن بھی حسن وال بیکھی آئے دے ہونٹ جنے جمیں کملی والے دے ہونٹ نے، اے دے رخسار جنے جمیں کملی والے دے رخسار نے، اے دیاں زلفاں تے دامداد انجے، اے دے چہرے دامداد انجے جمیں آمینہ دے در یتیم دے چہرے دامداد ہے. سبحان اللہ سبحان اللہ. ویر جی محبت ہی محبت ہے، پیاری پیارے. اور رب نے حسن دا شان بدایا، رب نے حسن دا شان بدایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا. کربل چ سر کٹانی دی اے کوئی رب دی مرضی ہے. اللہ دی میں نو قسمیں، اللہ دی میں نو قسمیں، شیر پاکستان صاحب اللہ دی قسمیں. جمعے والے دن اینی حالت میری خراب سی، اینی طبیعت خراب سی کہ 4-5 بندے کٹن والے انہاں لے آ کے مینوں ممبر تے بٹھا دیتا. میں جناب حسین دا تذکرہ شروع کر دیتا. تھکاوٹ پتہ نہیں کتھے گئی، بیماری پتہ نہیں کتھے گئی. یار آ بندہ ہر سال انہاں ادھار پا جاندا ہے. آ پتر آ میں چنگا نہیں لگدا، لے لیے جی لو لو جی. شیر پاکستان صاحب نے فتویٰ دی دیتا بھی لے لو ہیں اللہ تے یقین جانو بیماری پتہ نہیں کتے گئی. ماشاءاللہ کڑکڑا کڑکڑا نوٹے اللہ برکت دے. تے میں نا ممبر تو اتریاں تے سیدھا ڈاکٹر کول تے ڈاکٹر نے جناب بوتلاں لائیاں تے برا حال تے پھر ادو تو لگ کے کل تک بلکہ آج تک حالت پھر خراب رہی ہے. آج بھی میں نا گڈی دے وچ یقین جانو تکیہ رکھ کے تے انج لیٹ کے آیا ایتھے تذکرہ شروع کر دیتا ہے تے بیماری پتہ نہیں کدھر چلی گئی ہے. اللہ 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 میں سمجھنا وا اللہ پاک دا کرمے تے سارے علماء کرام دیاں دعاواں نے تے میرے ماں باپ دیاں دعاواں نے. اے دے چ میرا ککھ بھی کمال نہیں. اللہ اللہ توجہ کرنا. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دوپہر دے وقت سو رہے کیلولا فرما رہے میرے پیغمبر بیدار ہوئے آپ دے چہرے تے پریشانی دی آثار نمودار. میں پوچھیا محبوب رون دی وجہ پریشانی دی وجہ فرمایا ام سلمہ جبریل امین نے مینوں دسیا ہے مقام نینواتے میرے حسین نو شہید کر دیتا جائے گا، میرے حسین نو بے دردی دنال شہید کر دیتا جائے گا. اور اے میں نو جناب اس میدان دی مٹی بھی لیا کے جبریل نے وقائی گے جس میدان اندر میرے بچڑے نو شہید کر دیتا جائے
جائے گا۔ حضرات ذی وقار نبی پاک علیہ السلام دے خواب دی تعبیر 61 ہجری وچ جا کے ہوئی۔ یکم محرم الحرام سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما اپنے ساتھی والے بیب دے نال مقام نینوا دے اندر آ کے پڑاؤ ڈالیا۔ پوچھیا گئے کیڑا میدان ہے؟ آپ نو دسیا گیا اس میدان دا نام میدان کربلا ہے۔ یکم محرم الحرام نو سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما پڑاؤ ڈال لیندے نے۔ ادھر عبید اللہ بن زیاد دیاں فوجاں 4000 دا دستہ میرے حسین دا رستہ روک دیتا ہے۔ ادھر دریائے فرات تے بھی کنارہ پیرے لگا دیتے گئے نے، پانی بند کر دیتا گیا میرے حسین تے میرے حسین دے آلے بیت دا۔ انہاں 10 دنوں دے اندر کشمکش جاری رہی، لیکن کفام و تفہیم دا رستہ نہ نکل چکیا۔ حضرات ذی وقار الغرد 10 محرم الحرام دی رات دا واقعہ سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہما نماز عشاء پڑھائیے۔ عشاء دی نماز تو بعد اپنے اپنے ساتھیاں دے اندر خطاب فرمایا اور فرمایا لوگو سنو گل، چونکہ میں تم میدان جنگ واسطے لڑائی واسطے نہیں سی لے کے آیا، میرا حسین امم دا دائی ہے، میرا حسین امم دا دائی سفیر امن حسین، سفیر امن حسین، میں اس واسطے نہیں سی آیا، لیکن حالات و واقعات انج لگ دینے کہ جنگ ہو جائے گی، لہذا میں دیا بند کردہ پیا جڑا جانا چاہے جا سکتا ہے۔ سیر علام نبلا میں لکھا، حضرت امام ذہبی نے لکھا، اللہ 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 تل بدایا بن نہایا امام ابن کثیر نے لکھا، کوڑیاں کہانیاں نہیں سناندہ پیا۔ حضرت ذی وقار میرے حسین نے دیا بند کر دیتا ہے، کچھ دیر تک انتظار کیتا، دوبارہ دیا روشن کیتا گیا، ویکھیا جننے بندے حسین دے نال سارے بیٹھے، فرمایا تسی گئے کیوں نہیں؟ اگو جواب سنو نا دا، وہ کہندے نے یاری حسین نہ لانی تے پلٹ جانا جو ہو سکدا، حسین دی یاری موڑ دی یاری نہیں، حسین دی یاری توڑ دی یاری ہے، حسین دی یاری توڑ دی یاری ہے۔ واقعہ کربلا چو سبق پکا کے لے جاؤ، کل تو مطلبی یاد فارغ کر دے، کل تو دودھ پینی مجنون فارغ کر دے، کل تو فصلی بٹیرے فارغ کر دے، کل تو لویا للن فارغ کر دے، کل تو سرخی پوڈر تے کریمہ والے فارغ کر دے، تیری گڈی وچ بے کے ٹھنڈیاں ہواواں لین والے فارغ کر دے، تیریاں بیٹھکاں وچ بے کے تے روٹیاں کھان والے فارغ کر دے۔ یاری چج دی بنا، یار انج دے بنا جویں میرے حسین دے یار نے، یا یار انج دے بنا جویں میرے نبی دا یار غار یار ہے۔ حسین تینوں چھڈ کے نہیں جانا، رہنا تیرے نال، جینا تیرے نال، مرنا تیرے نال۔ اے حسین جے بچ گئے تے مدینے کٹھے جاواں گے، جے شہید ہو گئے تے رب دی جنت کٹھے جاواں گے، ہن واپس نہیں جانا۔ حضرات ذی وقار میرے حسین نے رات گزاری، تہجد دا وقت حضرت حسین اٹھے، آپ دے چہرے تے خوشی دی آثار، ہر زبان تو پڑھ دینے الحمدللہ رب العالمین۔ آپ دے بیٹے امام زین العابدین نے پوچھا بابا بابا مسکرا رہے ہو وجہ کیے؟ فرمایا بیٹا مینوں خواب دے ذریعے اشارہ مل گیا ہے، اللہ نال ملاقات دا وقت قریب آ گیا ہے، اللہ پاک نال ملاقات دا وقت نیڑے آ گیا ہے، جامع شہادت دا بیڑا نیڑے آ گیا ہے۔ نماز تہجد دا فرمائی میرے حسین نے، نماز فجر دا فرمائی میرے حسین نے، پھر آپ انہاں کوفے والیاں دے سامنے کھڑے ہو گئے، وہ ہزاراں دا دستہ جڑا میرے حسین نو اور میرے حسین دے ساتھیاں نو روکن واسطے کھڑا، اے سارے لالچی سامنے کھڑے، اے سارے مطلبی سامنے کھڑے، اے سارے لفافیاں والے سامنے کھڑے، اے سارے شاپراں والے سامنے کھڑے۔ اے لفافیاں تو آج تو نہیں بندے بدلن لگے، اے لفافیاں تو بندے پرانے بدل دے آئے نے۔ شاپر بیک کے لوگ آج نہیں بدلنا شروع کیتا، شاپر بیک کے لوگ پرانے بدل دے آئے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے حسین جی کر کے نہ دے سامنے کھڑے ہو کر کے فرمایا وہ ادھر میرے وال ویکھو تے صحیح نہ میں ہے کونا، پچھانو تے صحیح میں کونا، پچھانو تے صحیح میں کونا، میں او حسینہ جس حسین دی نبی پاک کوڑ پیاس برداشت
برداشت کوئی نہیں، میں او حسین جس حسین دا دکھ اللہ دے پیغمبر کو نہیں ویکھیا جاندا۔ یہ بھی سلسلہ حدیث صحیحہ کی روایت، میرے پیغمبر ماں فاطمہ کے دروازے کے آگے سے گزرے، بچوں کے رونے کی آواز آئی، میرے پیغمبر اندر تشریف لے گئے، فرمایا فاطمہ بچے کیوں رو رہے؟ محبوب پانی گھر میں موجود نہیں۔ میرے نبی نے اپنی زبان جناب حسن دے منہ در ڈالی، پھر میرے نبی نے اپنی زبان حسین دے منہ ڈالی، نہیں انج نہیں انج نہیں انج کہہ لئے۔ ساقی کوثر نے اپنی زبان حسین دے منہ وچ ڈال دیتی تے حسین پانی میرے نے پیغمبر بھی پاک دی زبان چوس کر کے خاموش ہو گئے۔ میرے حسین فرما دینے میں او حسین میں او حسین جدی پیاس اللہ دے پیغمبر کو برداشت کوئی نہیں، لیکن آج میں بھی پیاسا، میرا بچہ بھی پیاسا، میں بھی پیاسا، میرا خاندان بھی پیاسا، میں بھی پیاسا، میری بیوی بھی پیاسی، میں بھی پیاسا تے میری بیٹیاں بھی پیاسیاں۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار میرے حسین نے بڑا وسیع و عریض خطبہ ارشاد فرمایا، بڑا بلیغ تے جامع خطبہ ارشاد فرمایا، لیکن جدو اگلیاں دیاں کھاتے ہیں کا چڑھ گئیاں ہومن لالچ دیاں، پھر کی پتہ لگ گئے کہ سامنے جنت دا شہزادہ کھڑا ہے۔ میرے حسین دے جملیاں دا ترجمہ جندہ ہے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں۔ ہے بابا ہے بابا ہے بابا علی امام میری فاطمہ ہے، میں بائی حسن کا نانا خیر البرا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواس محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ اللہ اللہ میں قربان جاواں۔ جناب حسین واپس تشریف لے گئے، اپنی بیٹی نو بلایا، اپنی بہنہ تے اپنی زوجہ نو بلایا، سنیے میری ماں بہنوں کربلا کا پیغام، نام حسین کا لیتے ہو، نام حسین کے خاندان کا لیتے ہو، اچھی بات ہے، لیکن ان کا نام لے کر بے پردگی کا مظاہرہ کیوں؟ میں پوچھنا چاہنا اپنی اس بہنوں جنہیں اپنی بیٹی دا نام ماں فاطمہ دے نام وال منصوب کر کے نور فاطمہ رکھیا، ایمان فاطمہ رکھیا، موجدہ فاطمہ رکھیا، دعا فاطمہ رکھیا، نہ نور فاطمہ پردہ کدی کر کے نہیں ویکھیا، نہ ایمان فاطمہ روزہ کدی رکھ کے نہیں ویکھیا، نہ موجدہ فاطمہ قرآن پاک دی تلاوت کدی کر کے نہیں ویکھی، نہ آل بیت نہ رشتہ جوڑنا ہے، پھر پردہ کرنا پے گا۔ میدان کرب و بلا میں سیدوں نے سجدہ نہ چھوڑا، سید زادیوں نے پردہ نہ چھوڑا، سامنے بٹھا کے میرے حسین نے آکھیا اسی کنہ اذا انا قتلتو، میں میدان مقتل دے اندر اگر کٹ جاواں تے میری بیٹی میری بہنہ میری بیوی میں تواڈے وچ بے صبری نہ ویکھاں، میں جدا فدا نہ ویکھاں، میں تواڈے اندر وابیلا نہ ویکھاں، وابیلا نہ تسی نہیں کرنا، بے صبری دا مظاہرہ نہیں کرنا۔ میرا حسین صبر دا پیغام دندا گیا، حسین صبر کا بادشاہ، جبل استقامت میرا حسین، جبل استقامت میرا حسین۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار جناب حسین رضی اللہ تعالیٰ باقاعدہ وصیت کرن تو بعد میدان اندر اترے، ایک ایک کر کے میرے پیغمبر دے خاندان دے چشم و چراغ اور پھول کٹ دے چلے گئے، کٹ دے چلے گئے۔ میرے نبی دا پاک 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 گلستان، اس گلستان دیکھ کے کر کے پھول کٹ دے چلے گئے۔ حضرات دی وقارت تاکہ نوبت تو تک آئی، میرے حسین نے اپنے 6 ماہ دے بچے نو
اپنی ہتھاں تے اٹھایا کوفے والیاں دے کر کے سامنے کر دیتا فرمایا ظالمو میرے نال تہاڈی کوئی دشمنی ہو سکدی ہے اس نکے جے بچے نال تانوں کی ویر ہو سکدا ہے اینوں جو پانی تھوڑا جا مل جائے گا تے تہاڈا کی کم ہو جائے گا تشنا لب چڑیا کے منہ میں گر نمی آ جائے گی اس بچے نوں جو پانی مل جائے گا تے تہاڈا کی گھٹ جائے گا میرے حسین دیاں گلاں دا جواب اگوں کیویں آیا اگوں جواب تیر نال آیا جڑا تیرا کر کے اس نکے جے بچے دے خلق اندر لگا میرے حسین نے کربلا دی مٹی تے اس بچے نوں لٹایا ہے اپنے ہاتھ نال پکڑ کر کے تیر نوں نکالیا ہے واہ حسین میں تیرے صبر تو صدقے جاواں واہ حسین میں تیری استقامت تو صدقے جاواں ویر جی ہم نہ تو رافضی ہیں نہ ہم ناصبی ہیں ذکر ہو مظلومیت عثمان کا ہم وہ بھی کھل کے کرتے ہیں ذکر ہو میرے حسین کی مظلومیت کا ہم وہ بھی کھل کے کرتے ہیں اور اعلان کہتے ہیں میرا حسین مظلوم ہے مظلوم کربلا میرا حسین ہے اور یارو ویکھو تسین میرے حسین دی مظلومیت ہے جنہیں اپنی آنکھاں اپنے خاندان دے 70-72 بندے کٹ دے ویکھے نے دسو نہ مظلومیت نہیں تو اور کیا ہے چھوٹا جا 6 ماہ دا بچہ ہے میرے حسین دے ہتھاں وچ جان پیا دیندا ہے دسو نہ مظلومیت نہیں تو اور کیا ہے میرے حسین ہن میدان اندر اترے ہن حد ہو گئی ہن پیچھے رہ کچھ نہیں گیا اس وقت میرے حسین ہن میدان اندر اترے علی دا بیٹا آیا میدان اندر فاطمہ دا لخت جگر اتریا میدان اندر جنت دا شہزادہ اتریا میدان اندر اور میرے نبی دا نواسہ اتریا میدان اندر جدھر جدھر میرے حسین جاندے جا رہے نے انہاں دیاں دشمناں دیاں جناب صفاں چیر دے چلے جا رہے جدھر جدھر میرے حسین قدم اٹھان دے چلے جا رہے نے دشمناں تے کپ کپی تاری ہوندی چلی جا رہی ہے کیوں نہ خوبے پتر کے دائے پتر حیدر کرار دا پتر شیر جلی دا پتر ذوالفقار دا اللہ اللہ میں قربان جاواں لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا تمام جسم نازنی چھدا ہوا کٹا ہوا یہ کون زی وقار گئے بلا کشا سوار گئے یہ کون زی وقار گئے بلا کشا سوار گئے ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا یہ بال یقین حسین ہے نبی کا نور عین ہے یہ بال یقین حسین ہے نبی کا نور عین ہے اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار حتیٰ کہ میرے حسین رضی اللہ تعالیٰ میدان کرب و بلا دے اندر بڑے جرت مندان نہ لڑ دے رہے آپ دے بدن تے ظالمہ دی طرفوں تیر تے تلواراں تے نیزیاں دے نشانات لگ دے چلے گئے آپ دے بدن تے 33 تو زیادہ زخم نیزیاں دے میرے نبی دے پھول دے جسم تے میرے نبی دے پھول دے میرے نبی دا پھول لے لوگو میرے نبی دا پھول حسین میرے نبی دے پھول نو زخمی کیتا جا رہا ہے میرے نبی دے پھول دیاں پتیاں نو زخمی کیتا جا رہا ہے حضرات ذی وقار زخمن چورو کے میرے حسین جی کر کے کربلا دی مٹی تے گرے نے ادھر جہنم دے کتے اگے بدے نے اور نہ بد کر کے میرے حسین تے حملہ کیتا ہے ایک بدبخت نے تلوار چکیے وہ تیرے تلوار چکن تے لکھ تے کروڑ بار لعنت ہے انہیں تلوار انج کر کے میرے حسین بل بدائیے وہ تیرے تلوار بدام تے ارباں تے کھرباں بار لعنت ہے اس بدبخت دی تلوار میرے حسین دی گردن تیاں کر کے لگیے میرے حسین دی گردن تان تو جدا ہو گئی ہے کائنات دے لوگو قیامت صغرا قائم ہو گئی ہے اے تانوں نکی جی گل لگ دی ہے اے نکی جی گل کوئی نہیں لوگو حضرت ابن عباس رضی اللہ عنہ فرماندے نے این اس وقت میں ستا پیاساں تے مینوں خواب آیا خواب اندر میں ویکھیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک شیشی وچ خون پہ جمع
کر دینے میں پوچھیا محبوب خون کی دائے تے میرے آقا فرماتے نے دم الحسینی دم الحسینی اے میرے حسین دا خون ہے اے میرے حسین دا خون ہے میرے حسین نو میدان کربلا میں شہید کر دیتا گیا ہے ماں جو ام سلمہ رضی اللہ تعالیٰ تک خبر پہنچی ماں جو ام سلمہ غش کھا کے گر گئیاں آپ نے جدو ہوش آئی نا آپ فرما دیاں نے مالا اللہ کو قبورکم نارا اللہ ندیاں قبرانو آگ نڑ پار دے وے جنہ میرے حسین نو شہید کیتا میں بھی کئینا تے کئیندہ رہاں گا ہر وقت کہاں گا تے سے گل تو میں نو دنیا دا کوئی بندہ روک نہیں سکدا جنہ میرے حسین نو شہید کیتا جنہ میرے حسین نو شہید کرم دا حکم دیتا جنہ میرے حسین دی شہادت تے خوشی کیتی جنہ میرے حسین دی شہادت تے اشارہ تک بھی کیتا اللہ نہ دیاں قبرانو پار دیا گنال اللہ نہ دیاں کرانو پار دیا گنال اللہ نہ دیاں قبرانو آگنال پار دے میرے حسین دا رتبہ بڑا بلند دے میرے حسین دی عظمت بڑی بلند دے ایک بدبختی جدا بھی آیا انہیں میرے حسین دی قبر پاک دی گستاخی کیتی اللہ پاک نو کوڑی دی بیماری لاب دیتی کوڑ وچ مریا ہو بدبخت جنون دی پاگل دی حالت وچ مریا ہو بدبخت انسان جنہیں میرے حسین دی پاک قبر دی گستاخی کیتی حضرات دی بکارے چھوٹی گل نہیں یہ بڑی وڈی بات ہے میرے نبی دا پھل کٹ گیا ہے اور یار ظلم بلائے ظلم ہے میدان کربلا وچ میرے حسین دا تڑ پاک پیا ہے تے کربلا تو 25-30 کلومیٹر دور کوفہ ہے میرے حسین دا سر کوفے لے کے جایا جا رہی ہے سوچ نہ درا اس حسین دی تی دے دل تے کی گزر دیاں ہونگیاں جدو پیچھے نظر مار دی ہوئے گی تے بابے دا تڑ نظر آندہ ہوئے گا اگے نظر مار دی ہوئے گی تے بابے دا سر نظر آندہ ہوئے گا دس نا اس حسین دی بہن دے دل تے کی گزر دیاں ہونگیاں جیڑی جناب ادھر تھاڑے تے ادھر سارے تے بچلے سن میرے حسین دی بیٹی ہے بچلے سن میرے حسین دی بہن ہے بچلے سن میرے حسین دی بیوی ہے بچلے سن میرے حسین دا پیارا بیٹا زین العابدین ہے بدبخت کتا جہنم دا عبید اللہ بن زیاد دے سامنے جی کر کے میرے حسین دا سر پاک رکھیا گیا دے ہاتھ اندر چھڑیے انہیں جی کر کے میرے حسین دے رخساراں تے چھڑی لگائیے حضرت انس بن مالک گوڑے ہو چکے نے تے رو کے فرما دینے بدبختہ چھڑی پران کر لے چھڑی نہ لگا میں اپنے نبی نو ویکھی ہے میرے نبی ہونٹ چمیاں کر دے سن میرے نبی رخسار چمیاں کر دے سن اللہ پاک نے پھر بخایا ہے اللہ پاک نے بخایا ہے اے بدبخت مریا عبید اللہ بن زیاد اے دی گندی لاش آئیے سپ آیا ہے انہیں کر کو تھی ڈنگ مارے نے جتنے نے میرے حسین دے چھڑیاں ماریاں سن اللہ پاک نے دس دیتا اللہ پاک نے بخا دیتا اللہ پاک نے ثابت کر دیتا اللہ پاک نے دنیا دے لوگاں دے سامنے تمام حجت فرما دیتا جڑا حسین دا گستاخ ہے جڑا آل رسول دا گستاخ ہے جڑا آل بیت دا گستاخ ہے جڑا صحاب رسول نمندہ بولدا ہے وہ کدی بھی دنیا تے آخرت اندر کامیابی نہیں پا سکدا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نہ جاندے آخری پیغام نوٹ کر لے کیتے ظالم ظلم خزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں بیخ کے تاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلایا ہے کوفیاں نے سید نو دکھیں وچ پایا ہے دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ظلم دی حد کیتی ابن زیاد
صبران دی حد کیتی نبی دی اولاد صبران دی حد کیتی نبی دی اولاد کیتا ماتمنا اطہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں بیخ کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں